ول ترن دا جے کدی آوندا ہووے۔ رستم جائے دی، بھائی لطیف شیدائی دی، بھائی افضل دی، سارے دوستاں دی فرمائش ہے بھئی دوہڑا دوبارہ۔ ول ترن دا جے کدی آوندا ہووے، بیلی ڈبدے تارنے پوندن۔ آئے ہائے، آئے ہائے۔ ناصر بھائی۔ واہ واہ۔ ول ترن دا جے کدی آوندا ہووے، بیلی ڈبدے تارنے پوندے۔ او کوئی سجن مصیبتی آ جاوے، ڈانگ چار، ڈانگ چار گزارنے پوندن۔ تے میں قاسم راٹھ ہاں شاعری وچ۔ واہ بھائی واہ۔ جتوں مراد نتارنے پوندن۔ کوئی نسلی وڈھ لے دکھ کوئی نہیں، لٹ ڈھونڈ کے۔ ہائے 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 ہائے۔ کیا بات، کیا بات۔ لٹ ڈھونڈ کے مارنے پوندن۔ اور مہربانی بھائی۔ بھائی ندیم جٹ، مہربانی۔ اچھا، اک ہور، اک نویں نظم دا بند پڑھوں ہاں۔ اک بند پڑھوں۔ لکھیا ہی کوئی نہ کہ ابھی پڑھوں کوئی۔ کیونکہ میں جتنا لکھاں میں اتنا پڑھ۔ اسیں مظلوم ہیں، کون کوکاں سنے۔ کیا بات۔ میری نظم دا سرناواں ہے، انشاءاللہ مکمل ہوئی تاں مڑ مکمل سنیساں، فی الحال میں ہک بند لکھیا۔ میں فی البدیہہ شاعر ہاں، جیہڑا ہو جاوے سنا چھڈاں۔ اسیں مظلوم ہیں، ناصر صاحب، توجہ چاہساں۔ اسیں مظلوم ہیں۔ ہائے ہائے۔ کون کوکاں سنے؟ ساڈے بالاں دے ہتھاں چوں کھوہ کے قلم، ساڈے بالاں نوں معذور کیتا گیا ہے۔ کیا بات۔ ساڈے بالاں دے ہتھاں چوں کھس کے قلم، ساڈے بالاں نوں معذور کیتا گیا ہے، ساڈے بالاں نوں معذور کیتا گیا ہے۔ اور شعراء حضرات، میرے اگلے مصرعے تے توجہ کریا، میں آکھ چکیاں۔ ساڈے بالاں نوں معذور کیتا گیا ہے، جنہاں دا نسلی مزاج ہائی حاتم جیہا، انہاں نوں پنن تے مجبور کیتا گیا۔ ہائے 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 ہائے۔ کیا بات۔ جنہاں دا نسلی مزاج ہائی حاتم جیہا، جنہاں دا نسلی مزاج ہائی حاتم جیہا، انہاں نوں پنن تے مجبور کیتا گیا ہے۔ جیو۔ اور سانوں خطبے انوکھے سنائے گئے۔ واہ واہ، واہ واہ۔ سانوں خطبے انوکھے سنائے گئے، ساڈے ذہناں نوں چور کیتا گیا ہے۔ ہک تھیں چ بنا کے مسیتاں ترائے، سانوں ہک بئے توں دور کیتا گیا۔ ہائے ہائے ہائے۔ کیا بات، کیا بات۔ بڑی گل۔ ناصر بھائی، ہک تھیں چ بنا کے مسیتاں ترائے، سانوں ہک بئے توں دور کیتا گیا ہے۔ اسیں مظلوم ہیں، کون کوکاں سنے۔ جیو۔ اس گل میری تے غور کریا ہے جی۔ ترائے واری پڑھا تاڑی۔ ہائے ہائے ہائے، کیا بات۔ سائیں، ساڈے بالاں دے ہتھاں چوں کھس کے قلم، ساڈے بالاں نوں معذور کیتا گیا ہے۔ واہ۔ جنہاں دا نسلی مزاج ہائی حاتم جیہا، انہاں نوں پنن تے مجبور کیتا گیا۔ کیا بات۔ جنہاں دا نسلی مزاج ہائی حاتم جیہا، انہاں نوں پنن تے مجبور کیتا گیا ہے۔ ہک تھیں دے وچ، ہاں، سانوں خطبے انوکھے سنائے گئے، ساڈے ذہناں نوں چور کیتا گیا ہے۔ ہائے ہائے۔ ہک تھیں دے وچ بنا مسیتاں ترائے، سانوں ہک بئے توں دور۔ دور کیتا۔ کیا بات۔ اسیں مظلوم ہیں، کون کوکاں سنے۔ اسیں مظلوم ہیں، کون کوکاں سنے۔ میں اک شاعر ہاں، میں شاعراں دی موجودگی چ اک گل کریندا پیاں۔ اللہ مینوں پوری مخلوق توں اشرف بنایا۔ انسان نوں پوری مخلوق توں اشرف بنایا۔ بے شک۔ مڑ اللہ دی پوری دھرتی آئی نا، میں قسم چا کے آہنا، مینوں پوری شاعری چ اگر سب توں وڈا کوئی دکھ ہے، نہ اپنی غریبی دا، کیونکہ غریب میں ہاں ہی کوئی نہ۔ میری گل تے توجہ کرے، مینوں ہکو دکھ ہے، میں اشرف المخلوقات ہو کے اللہ دی پوری زمین نہیں ویکھ سکدا، وچ مولویاں بارڈر بنا چھوڑے۔ ہائے ہائے، واہ جی واہ۔ ایہہ میں شاعراں واسطے لمحہ فکریہ پیش کیتا ہے کہ اس تے لکھیا ہے کہ اللہ دی زمین تے میں اشرف المخلوقات اوہدی پوری بھوئیں نہیں ویکھ سکدا۔ میں ایہہ تے سارا جان سکنا، لیکن جو میں آکھیا ناصر تے سچ ہے کہ اللہ دی زمین تے میں نہیں جا سکدا۔ تصور دے وچ تاں میں نت جانا۔ تسی میری گل نوں سنو، ایہہ کائیں لیکے مارے؟ ایہہ دھرتی تے لیکے کائیں مارے؟ سانوں پتہ ہے کائیں کائیں مارے۔ بھائی پڑھدا پیا میں، کوئی بحث نہیں کردا۔ سچ آکھنی ہو تو جرم ہے۔ مینوں علم ہے ضامن زندگی دے، جھٹ دل غمگین کریسن۔ ساہ سوکھے نکلن قاسم دے، پڑھ ختم یاسین کریسن۔ تے مڑ غسل کفن دا آ روسی، بہوں جھب تدفین کریسن۔ واہ واہ۔ اوئے میرے ختم ہوون تے ختم پڑھیسی، میرے سجن آمین۔ جیویں۔ جیو۔ واہ واہ۔ میرے ختم ہوون تے ختم پڑھیسی، میرے سجن، میرے سجن آمین کریسن۔